اساں سنیا سی پہلے مائیاں صبح صبح اٹھ دیاں سان تہاڈی جڑیاں دادیاں تے نانیاں تے پردادیاں ذرا انہاں دی زندگی وال ویکھو اج دی عورت قرآن چھڑ گئی اج دا مسلمان قرآن چھڑ گیا اج دے مسلمان دے دل تے تالے لگ گئے پہلیاں مائیاں صبح اٹھ دیاں سان پہلے صبح اٹھ کے لسی نہیں سی بنا دیا مکھن نہیں سی بنا دیا پہلے صبح اٹھ کے مائیاں قرآن دی تلاوت کر دیاں سان پہلے وضو کر دیاں سان اپنی دھیاں تے بچیاں نو اٹھا کے کہہ دیاں سان چل میرا پتر تو ہی وضو کر میں بھی وضو کر کے اللہ دا قرآن دی تلاوت کر میں کہا پھر دیکھی جب مائیاں نے اس ویلے قرآن دیاں تلاوتاں کی دیاں پھر کسے دی ماں بابا فرید دی ماں بن گئی اور کسے دی ماں دادا علی حجویری دی ماں بن گئی کسے دی ماں سیدہ فاطمہ زہرا بڑھ گئی اور جدوں دیاں اج دی عورتاں نے قرآن چھوڑیا ہے جدوں دیاں ساڈیاں ماواں نے قرآن دی تلاوت چھوڑی ہے ادوں دیاں گھر دے اندر بے برکتیاں آ گئیاں اس واسطے اساں قرآن پڑھ لئیے قرآن سیدھا راہ دسن والا قرآن حق تے باطل دا فرق دسن والا قرآن برائی تو روکن والا قرآن سیدھا رستہ دسن والا قرآن اندھیریاں وچوں کٹ کے سیدھے راہ پاون والا کیونکہ قرآن نورانی شیش جڑا سیدھا راہ دکھلاوے جیڑا اس تے عمل کماوے او یارو سیدھائی جنت جاؤ جنہاں نے قرآن نال پیار کیتا جنہاں نبی سونے دے دین نال نفرت نہیں کیتی پیار کیتا او ویکھ بابے خادم حسین رضوی لتا کولا معذور سی ساری زندگی قرآن دی نوکری کیتی ساری زندگی حضور دے فرمان دے گیت گائے جس ویلے قبر وچ گیا بابا دنیا نے ویکھیا ٹی وی چینل والیاں بھی انہاں جنازہ نہیں وکھایا جنہاں اساں اپنی اکھاں نال ویکھیا مینار پاکستان اندروں بھی فل نال بادشاہی مسجد بھی فل نال ویکھیا ساں ارد گرد بازار بھی فل اتنا جنازہ کہ وقت دی حکومت نے آکھیا اسا ہیلی کاپٹر بھیج دینے بابے خادم دا جنازہ چک کے پھر میدان چ لے کے آیا جائے تے انہاں حضور دے غلاماں آکھیا نہیں جنازہ بھی اونج لے کے جاواں گے گیت پڑھ دے جاواں گے تے ورد کر دے جاواں گے جویں بابے نے دنیا وچ حضور دی عزت دے نعرے لائے پھر دنیا نے نعتاں پڑھدیاں پڑھیا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا اس دنیا تے وڈے وڈے وزیر آئے انہاں دے نام ختم ہو گئے کئیاں دے جنازے وچ 2 بندے کئیاں دے جنازے وچ 3 بندے کئیاں دے جنازے وچ صرف 1000 بندہ اج دے دور وچ اگر کسے دے جنازے وچ 4 یا 7 یا 8 صفحاں بن جان او بڑے فخر نال کہندا میرے ابے دے جنازے وچ 7 صفحاں بنیاں میں کہ یار گل تے تیری بھی ٹھیک ہے لیکن انہاں دے ویکھ جویں غازی علم الدین شہید نے حضور دی عزت تے پیرا دیتا نبی دا فرمان تے پیرا دیتا پھر رب نے کانڈ نہیں لگی دیتی غازی علم الدین شہید تے غازی ملک ممتاز قادری دے جنازے وچ یارا 7 لاکھ بندہ تے غازی علم الدین شہید دے جنازے وچ 70 لاکھ بندہ جس دور وچ میڈیا بھی نہ ہوئے جس دور وچ یوٹیوب دا فیس بک بھی نہ ہوئے میں کہا یارا رب دسنا چاہندا ہے جڑا ساڈے دین نال کھڑا ہوئے قرآن نال کھڑا ہوئے اساں دا دنیا وچ بھی نہ روشن کر دینے قبر وچ بھی تے حشر وچ بھی نہ روشن تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ایہی تے مثال ہے جویں قاری قرآن پڑھ رہے نے انہاں کولو پوچھ کے ویکھو مدرسیاں دے اندر تے یونیورسٹیاں وچ کتنا فرق ہے اج ساڈی قوم اگر قرآن کولو دور ہو گئی یارا ویکھ تے صحیح جنہاں مدرسیاں وچ پڑھیا تیرا میرا بندہ تیرے میرے جڑا نوجوان یونیورسٹی پڑھدا جنہیں بی کام کیتا جنہیں ڈی کام کیتا جنہیں آئی کام کیتا
کیتا جنہیں پی ایچ ڈی کیتی بڑا بڑا کچھ کیتا او یارا مدرسے میں چلا جائے مدرسیاں دے حالات ایسی پتلی دال کہ جناب من بندے دی ویسی جناب من طبیعت خراب ہو جائے اے تے صرف اینا دین دے رکھوالیاں دا کم ہے اے دالا کھا کھا کے پھر بھی قرآن تے نبی دے فرمان دا ہوکا دیتا پھر اللہ ایسا رزق دیندہ ہے ایسے کھانے دیندہ ہے اور دنیا والے تک دے رہ جاندے نے جیڑے کھانے علماء دین نو مل دے اللہ دسنا چاہندہ ہے جے میرے دین دی خاطر جناب من تو ساں خشک دالاں کھا دیاں خشک روٹیاں کھا دیاں بسیاں روٹیاں کھا دیاں وہ وقت دور نہیں ہے ایک وقت آئے گا زمانہ توڑے اگے بڑے بڑے کھانے رکھے گا تو ساں کھانے نہیں تھکو گے کھانے توڑے اگے بے بہا ہونگے اور رب نے ایسا ہی کیتا پچھو علماء کو لو پچھو حفاظ کو لو بڑی بڑی دور تک اساں بھی جانے آؤ یارا محفلاں تے جانے آؤ لوگ قدر کر دینے میں کیا ساڑھا تے منہ بھی چنگا کوئی نہیں او ساڑھے تے عمل بھی چنگے کوئی نہیں اگر ساڑھے عمل ویکھے جان اے ساڑھے تے گناہ نے لیکن لوگ ساڑھیاں تے علماء دیاں قدرہ کر دینے وجہ کیے جنہیں قرآن نال یاری لائے رب نے استاں بلند کر دیتی رب نے پھر استاں بلند کر دیتی کیوں استاں بلند ہوئیاں جنہیں نبی دے دین نال کھڑے ہو کے حضور دیاں عزت دیاں گلنا کیتیاں رب دے قرآن دیاں گلنا کیتیاں پھر قرآن نے کانڈ نہیں لگن دیتی کیونکہ میرے آقا دی زبان ساڑھے واسطے قرآن محبت نہ بولیے سبحان اللہ میں نے لگتا تھکے بیٹھے ہو تھکنا نہیں میں کہ شاید تسا پہنچ گئے ہو تے اللہ کرے تسا مدینہ ہی پہنچ جاؤ تو آٹی سوچ مدینہ ہی پہنچے تے دیر نہ لگے جے میں اگے اساں گئے مدینے رمضان مبارک دا پہلا روزہ حرم پاک وچ صحن کعبہ وچ رکھیا صحن کعبہ وچ الحمدللہ روزہ رکھیا اللہ توفیق دے وے تے مدینے جائیے ہن تے تہاڈی سوچ مدینے گئی بیٹھی ہے او نا جی 3 بندے سفر کر رہے ہون چلو تانوں تھوڑا جا تہاڈے چہریاں تے مسکراہٹ بھی آ جائے گی کیونکہ تساں خوش ہوندے ہو نا تھوڑی جے میٹھیاں گلاں وی ہون او ایک مسلمان تے ایک یہودی تے ایک عیسائی رمضان شریف دا مہینہ ہوئے تے او سفر کر رہے ہوں ایک مائی بازار وچ پوچھدی ہے بھائی روزہ ہے تے جڑا مسلمان سی او تے روزہ سی انہیں آکھیا ماجی روزہ ہے حلوے دی ایک پلیٹ ملی ہن سارے بظاہر ساریاں داڑیاں رکھیاں سی مسلمان دی بھی داڑھی ابو جہل نے بھی داڑھی رکھی سی داڑھی وچ فرق ہوندا ہے ایمان والا ہوئے تے داڑھی سنت رسول آکھیا جائے گا او حلوے دی پلیٹ ملی تے ہن ایک مسلمان ایک یہودی تے ایک عیسائی ایک حضرت موسیٰ پاک دا منن والا ایک حضرت عیسیٰ پاک دا منن والا تے ایک سونے حبیب نو منن والا اونا جی جدو پلیٹ ملی انہاں آکھیا لے بھئی پلیٹ ملی ایک تے بندے آپا 3 کرنا کی ہے انہاں آکھیا کرنا یہ ہے کہ پلیٹ دو تے پلیٹ رکھو تے انہوں ایک سائیڈ تے جیڑا صبح اٹھ کے چنگا خواب سنائے گا او حلوہ کھائے گا انہوں حلوہ ملے گا لو جی صبح ہوئی آکھیا بھی سناؤ خواب ہون جڑا مسلمان سی انہیں چپ کر کے نا مہربانی کیتی انہیں لیا حلوہ پھر در پتہ ہے مولوی ہوئے تے پھر حلوہ ہوئے یا حلوہ بچدا یا مولوی بچدا ہے لو جی حلوہ کھادا صبح جس ویلے ہوئی نا انہیں آکھیا سناؤ اپنا خواب جڑا حضرت موسیٰ علیہ السلام دا منن والا سی یعنی کہ یہودی اون کہن لگا جی مینوں رات حضرت موسیٰ پاک دی زیارت ہوئی تے چوتھے آسمان تے مینوں حضرت موسیٰ پاک ملے انہیں کہا واہ کیا بات ہے انہیں عیسائی کو پوچھا تو آٹا کی بنیا انہیں کہا بھی میں نو حضرت عیسیٰ پاک دی زیارت ہوئی میں بھی آسمان تے گیا ہویا سی تے انہیں کہا یار مسلمان تو سنا تیرا کی خواب ہے انہیں کہا میرے نال بڑی بری ہوئی ہے ایک بلان آ گئی ہے لمبے اودے وال سن تے لمبے اودے دند سن انہیں کہا جلدی کر حلوے دی پلیٹ کھار نہیں تو تیری جان کٹ لینی ہے انہیں کہا میں پھر حلوہ کھا لیا پھر میں کتوں چڑھنا سی انہیں کہا اساں کتھے گئے سی انہیں کہا کوئی پہلے آسمان تے ٹریا سی کوئی 7ویں آسمان تے 7 بڑے مارے نے پر تھلے آیا ہی کوئی تو انہوں تقریر سڑائی تو سار رستے پار ہو محبت نہ بولو سبحان اللہ آؤ بس یہ تو انہوں مسکراہٹ واسطے گل سنانی سی مسجد پہ کہ یار ہون جناب من مصطفیٰ کریم دی عزت دیاں گلنا کریے جنہیں قرآن نال پیار کیتا آؤ میں تانوں لے چلا 1450 سال پہلے میرے نبی دا ایک غلام جدا نا حضرت معاویہ بن معاویہ